کتنا اچھا ہے تیرا مرشد کتنا اچھا ہوئے گا جس دے لوگ ایک گل پوچھن لگ پے سمجھ نہیں کہ میرا مریض ہونا قبول ہو گیا. بزرگاں نو دکھاوے دی ضرورت نہیں ہوتی. انہاں کہ اللہ والے نہ مکھڑا ویکھ دے نہ مکھڑے دا دل ویکھ دے. اللہ والے ویکھن تے دل ویکھ دے. وہ عمل ویکھ دین کہ کیڑا مریض کس عمل دے نال آیا ہے. کوشش فرماؤ اپنا محاسبہ فرمائیے. سال بعد جدوں آویے اسی نمازی ہوئی اسی نیک ہوئیے ساڈی بیوی نمازی ہوئے ساڈے بچے نمازی ہون. اپنی عورتاں نو پردہ کروایا کرو. اسلام نے پردہ دسیا ہے. جو ساڈے پیر صاحب نے فرمایا اودے تے عمل فرماؤ. میرے تو پہلے دستار بندی ہوئی ہے بچے کھڑے ہیں انہاں دی دستار بندی ہوئی ہے 20 حافظ تے 11 قاری حضرات فارغ ہوئے. اے بلڈنگ دی تانوں سامنے نظر آ رہی ہے. ادے وچ جامعہ نظامیہ درس نظامی دا کورس قاری کورس حافظ کورس پڑھایا جاتا. 500-600 بچے مختلف ساڈی شاخا نے اتھے پڑھ رہے ہیں. اے پیچھے دی تانوں جالی نظر آ رہی ہے. ادی بیگ دے پیچھے بچیاں دا مدرسہ جدے وچ 150-200 بچی عالم دین بن رہی ہے. جس دی بچی عالم دین بن جائے گی تو ماں باپ نے کتنا فائدہ ہوئے گا. حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک عورت 4 مرداں جنت میں لے کے جائے گی ایک عورت 4 مرداں جہنم میں لے کے جائے گی. اگر بیٹی نیک ہو گئی باپ کو نیک کر دے گی اپنے خامد کو نیک کر دے گی اپنے بیٹے کو نیک کر دے گی اپنے بھائی کو نیک کر دے گی. اچھے انہوں نے بچیاں نو دیرا دین دا سبق پڑھایا جاتا. کوشش کرو اپنے بچیاں نو دین پڑھاؤ. پہلے مسلمان بناؤ پھر جو کچھ مرضی بنایا. جدو بندہ مسلمان بن کے تھانے چ پوے گا تو قانون تروڑے گا نہیں. مسلمان بن کے ڈاکٹری دے کام کرے گا اس دوائی دے وچ صفا پیدا ہو جائے گی مریضوں کو فائدہ ہونے لگ پڑے گا. اسی بچے نو ڈاکٹر بنانے ہیں پی ایچ ڈی سارا کچھ کرانے ہیں لیکن مسلمان نہیں بناتے. دوستو یہ ڈاکٹران دے پیو ڈاکٹر اگر اپنے والدین بچا سکتے تو انہیں دے والدین نہ مردے. ڈاکٹری کرنا والدین نہیں بچتے. پی ایچ ڈی کرنا والدین نہیں بچتے. تھاندار پڑھن نال گھر ڈاکے تو نہیں بچ سکتا. صدر پاکستان پڑھن نال بھی گھر محفوظ نہیں رہندا. اگر کوئی امن ہے تو تاں یہ کہ تو دا بندہ بن جائے. جس لئے تو دا بندہ بن گیا پھر تو اللہ دی امان چاہ جائے گا. حضور صلی اللہ علیہ وسلم دی امان چاہ جائے گا. محبت کرنی ہے حضور نال کر. فرما برداری کرنی ہے اللہ دی کر. تابعداری کرنی ہے اللہ دی کر. یہی راستہ انہاں بزرگاں نے دکھایا. کوشش کرو دوستو رزق کے حلال دے وچوں مدرسے دی مدد کرو. زکوٰۃ عطا فرماؤ کھل عطا فرماؤ. گورنمنٹ پاکستان سنی مدارس دی مدد نہیں کرتی. جنسیاں والے مدرسے دی مدد کردی ہیں. جتے حق بیان ہوندا او دی مدد صرف اللہ اور اللہ دا رسول کرتا. جنسیاں دے مدرسے نے جتے حق بیان نہیں ہوندا. ایجنٹی کرنے والے علماء جتے بندے انہاں دی مدد ذریعے گورنمنٹاں باہر دی بھی کردی ہیں تے بھی کردی. اگر ساڈے ملک وچ اسلام ہوے تے اللہ دا بات ہے. ساڈی حکومت اسلامی حکومت نہیں. ساڈے تے فرض ہے اسی اپنے گھر دے وچ اسلام نافذ کریے. گھر دے اسی ذمہ وار ہاں ملک دے نہیں. ملک دے وچ جو کچھ ہو رہا تواڈے سامنے ادے تو اگے حالات جان دے پیچھے نہیں آ سکدے کہ قیامت نزدیک. میں اسی بات تے ختم کرنا کون صادق صاحب اعلان فرمان دے مدرسے دے بارے. زکوٰۃ ادا کرو گے صدقہ عطا کرو گے جو چیز ادا کرو رسید لو. صرف پیسے نہ دیو. جس نو اللہ نے 4 بچے دیتے نے ایک بچہ بھی دے. جنہوں اللہ نے بچیاں دیتی نے بچی بھی دے. تواڈے بچے نو اسی مسلمان بنائیے. کل نو قبر دے وچ اسی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سامنے کھلون جوگے ہو جائیے کہ اسی بھی کوئی دین دا کام کیتا. جو کچھ میں آکھیا جی اللہ تبارک تعالی تانوں تے منو عمل کرن دی توفیق عطا فرمائے. و ما علیہ. حضرات گرامی